رسول اللہ وعلا آلہ و اصحابہ یا سیدی یا حبیب اللہ۔ حمد و صلات کے بعد میرے عزیز عزتوں کے رائے سامعین، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ آج کا ہمارا گفتگو کا عنوان ہے قرب خداوندی کے لیے محبت مصطفیٰ ضروری ہے۔ دعا کرتا ہوں خالق لم یزل حق سچ بیان کرنے کی توفیق عطا فرمائے۔ خالق نے قرآن مجید فرقان حمید کے اندر ارشاد فرمایا یا ایھا الذین آمنوا اتقوا اللہ وابتغوا الیہ الوسیلۃ وجاہدوا فی سبیلہ لعلکم تفلحون۔ اے ایمان والو، اللہ کو ڈرو اور او دے ول وسیلہ تلاش کرو اور کوشش کرو او دے راستے دی طرف تاکہ تسی فلاح پانے والے بنو۔ یعنی اللہ رب العزت دے راستے دے اندر کوشش کرو جس راستے دے خدا مل جائے۔ اور خدا کا قرب پانے واسطے محبت مصطفیٰ ضروری ہے۔ سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دے غلاموں، نبی مکرم شفیع معظم فخر موجودات احمد مصطفیٰ محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم حضرت غلام حضرت فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ آپ کا حد اندر تشریف لے کے آئے۔ نبی علیہ السلام دے نال فاروق اعظم کی محبت کی سی۔ گھر کے اندر تشریف لے کے آئے، دسترخوان تے پتر بھی بیٹھا ہے، آپ بھی بیٹھے نے، بیوی بھی بیٹھی ہے، یعنی گھر کے سارے افراد بیٹھے نے۔ کسی معاملے سے گفتگو شروع ہوئی تے مضبوطی کے واسطے سیدنا فاروق اعظم نے نبی علیہ السلام کا فرمان پیش کیا تے پتر کہنے لگا ابا جی گل تے تہاڈی ٹھیک ہے لیکن صرف ایک جملہ بولیا ابا جی گل تے تہاڈی ٹھیک ہے لیکن سیدنا فاروق اعظم نے بازو تو پکڑیا، فرمایا اٹھ، عمر دے چھت دے نیچے بیٹھا کا تے حق نہیں، تو میرے مصطفیٰ کا فرمان آن تو بعد مگرچہ لیکن کریں عمر دے کار ایسے بندے دی جگہ ہی نہیں میرے کرو نکل۔ سیدنا فاروق اعظم نے سارے پتر کو کرو کر دیتا، کیوں کہ میرے نبی نے فرمان کا اوپر تو کہنا لیکن وہ کہنے لگے ابا جی میرا مقصد ہے نہیں، فرمایا تیرا مقصد جو بھی تھی لیکن میرے مصطفیٰ کا فرمان آن تو بعد تو کہے لیکن ایک گل بڑھتی نہیں، عمر دے چھت لے رہا تو بھی حق کھو چکے ہیں، عمر دے دسترخوان تے بیٹھا بھی حق کھو چکے ہیں، فرمایا جا عمر دے گھروں نکل جا۔ ایام گزرتے گئے ابا نو مناندے رہے لیکن ابا نہ منیا تے آپ دے رکھتے جگر سیدنا صدیق اکبر دے کول چلے گئے، جا کے کہنے لگے ابو بکر تسی بھی نبی دے یار ہو، میرا ابا بھی نبی دا یار ہے، میری سفارش نہیں کر دیندے؟ تے سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ سفارش لے کے آئے سیدنا فاروق اعظم دی بارگاہ دے اندر۔ آپ کہنے لگے چل بس کر عمر یار، اگر مڈے کو ہو ہی گئی گل تے چھڈ دے۔ تے سیدنا فاروق اعظم کا جملہ سننا، فرمایا ابو بکر ٹھیک ہے میں صرف اپنی تلوار کٹی سی، ایدا سر نہیں سی اتاریا، کروں کٹیا سی، لیکن ابو بکر میری گل دا جواب تو دے، اگر یہی جملے تیرے پتر نے بولے ہوندے تے تو کی کردا؟ سیدنا صدیق اکبر جلال کے اندر آ گئے اور آگے کہنے لگے کہ عمر تو صرف تلوار کٹی سی، خدا دی قسم اگر میرے پتر نے لیکن کیا ہوتا کہ میں اپنے پتر کی تلوار کاٹنا نہ بلکہ اپنے پتر کی گردن مقابلہ چھڑتا۔ اے نبی علیہ السلام جناب محبت اور سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دے غلاموں آج اسی اپنے نبی دے نال کنے وفادار اسی انسان ہو کے اسی گھر دے اندر ایک کتا رکھ لیں گے نا، کتا دو ٹائم اسی روٹی پائیے تے کتا ساڈا بن جاتا، تیسرے ٹائم روٹی نہ پائیے کتا مالک تے قدم آ کے چٹن لگ جاتا، لیکن خدا دی قسم مالک دا در نہیں چھڑدا۔ لیکن اسی ایٹے دا شکر ہے کہ رب دی ذات سانو رج کے کھان نو بھی دندی، لیکن پھر بھی اسی رب دے گھر دے اندر آ کے پانچ ویلے دی نمازاں پڑھنیاں سانو قبول نہیں۔ جس نبی دی خاطر اللہ تعالیٰ نے سانو سانساں عطا کیتیاں، اسی اس نبی دے نام محبت کرن واسطے تیار نہیں۔ وہ خدا دی قسم کی خوب کیا، فرمایا راتی جاگیں تے شیخ صدا میں، راتی جاگیں تے شیخ صدا میں، راتی جاگ دے کتے تے تو متے، فرمایا رات نو تے کتے بھی جاگ دے لیکن پھر تیرے تو متے، فرمایا مالک دا در منہ نہیں چھڈ دے، مالک دا در منہ نہیں چھڈ دے، پاویں مارن سو جتے تے تو متے، فرمایا ایک مرغی دا قدر پہچانن، ایک مرغی دا قدر پہچانن، پاویں مالک مارن سو جتے
ایک تو کتے اٹھ بلیا چر یار منا لے نہیں تے بازی لے کے دے کتے